مختصر جیہی حاضری ہے۔ شعراء کرام تشریف فرما ہن، تمام شعراء توں اجازت لیندے ہوئے اپنی حاضری دا آغاز کہ پکا ورد پکا کے حیدر دا دشمن دے حوصلے ڈھاؤ کھاں۔ پکا ورد پکا کے حیدر دا دشمن دے حوصلے ڈھاؤ کھاں۔ آ دلوں کڈھ کے سوچ منافقاں جیہی، میرے نال مزاج رلاؤ کھاں۔ اور اس ادب دی بھری ہوئی محفل وچ سارے جوش تہذیب وکھاؤ کھاں، جیویں نام بلند اے حیدر دا، اونجے وانگ اک نعرہ لاؤ کھاں۔ نعرۂ حیدری۔ مہربانی، محبت سارے بھراواں دی۔ اور ملن نہیں آندے غیراں وچ، چلو کرن توہین تے آندے۔ مینوں ملن نہیں آندے غیراں وچ، چلو کرن توہین تے آندے۔ اسے کارن تہذیب میں خوش رہنا، اکھیں کول حسین تے آندے۔ اور میرے مرن دی جدن دعا ہووے، میرے مرن دی جدن دعا ہووے، انج سجن آمین تے آندے۔ اج جیویں تھمیاں گل کے ترٹ جاون تاں اتوں چھپر زمین تے آندے۔ تاڑی مارو چا، مہربانی ہوسی۔ اور چنگے وقت وچ میرے سنگ رلیا ہک بشر تہذیب چناں توں۔ مینوں آکھے اس تے آندے سنگ رہنا ہے، مینوں ڈھیر پیارا ہے ساہ توں۔ ڈھلے وقت وچ ویکھیا ذہن اس دا، انج چینگیا میرے ناں توں۔ اج جیویں شام نوں سورج ڈھل جاوے تاں بندے منجیاں چیندن چھاں توں۔ بس۔